مدینے وال منہ تے آقا تی نو یاد کرا مینوں دسنا اے ہر پاس تو تے یاد کرا مینوں دسنا اے ہر پاس اے بھی خوشی دی امسی ہے اے جدو کرم ہوندا ہے پھر بندے دی بھی پوزیشن ہوندی ہے ویکھو کاری صاحب اپنے بڑے بھائی دے گل لا کے جو روندے نے جویں باپ دے گل لا کے رو رہے ہیں جو کر سر تو تے بڑے بھائی دی تو ہن تو پیوواں بجائی ہوندے نا تے اے اپنے بھائی دی ویکھو عزت خدمت قدر اس طرح بڑے بھائیاں نوں منی دے ہیں زندہ باد ماشاءاللہ لو کاری صاحب حال پہ لو جناب حال پہ لو جناب چولی کر